ایرانی صدر دی وزیر اعظم نال ملاقات، دو طرفہ تعاون تے تفصیلی تبادلہ خیال۔ ایران دے صدر ڈاکٹر سید ابراہیم رئیسی نے وزیر اعظم ہاؤس اسلام آباد وچ وزیر اعظم شہباز شریف توں ملاقات کیتی۔ دونوں رہنماواں دی جانب توں اک دوسرے لئی نیک خواہشات دا اظہار کیتا گیا۔ ایس موقع تے وزیر اعظم شہباز شریف دا کہنا سی کہ عام انتخابات توں بعد تسی پہلے سربراہ مملکت ہو جو پاکستان دا دورہ کر رہے نیں۔ مجھ سمیت پوری پاکستانی قوم تہاڈے ایس دورے دا خیر مقدم کردی اے۔ ایرانی صدر سید ابراہیم رئیسی نے پرتپاک استقبال تے وزیر اعظم شہباز شریف دا شکریہ ادا کیتا تے دونوں رہنماواں نے باہمی تعلقات دے فروغ تے باہمی دلچسپی دے شعبیاں تے تعاون ودھان تے گفتگو کیتی۔ ایران دے صدر ابراہیم وزیر اعظم ہاؤس پہنچے، جتھے وزیر اعظم شہباز شریف نے انہاں دا پرتپاک استقبال کیتا تے فیر پاک فوج دے چاق و چوبند دستے نے ایران دے صدر نوں گارڈ آف آنر پیش کیتا۔ وزیر اعظم شہباز شریف نے ایرانی صدر توں وفاقی کابینہ دے اراکین دا تعارف کروایا، جس دے بعد ایرانی صدر نے وزیر اعظم ہاؤس وچ یوم ارض دی مناسبت توں پودا وی لایا۔ 21 نشستاں تے ضمنی الیکشن دے غیر سرکاری نتائج سامنے آ گئے۔ نون لیگ سب توں اگے۔ ملک بھر اچ قومی تے صوبائی اسمبلیاں دی 21 نشستاں تے ضمنی انتخابات دے غیر سرکاری نتائج سامنے آ گئے۔ غیر سرکاری نتیجے دے مطابق قومی اسمبلی دی پنج نشستاں تے ضمنی انتخابات ہوئے، جنہاں اچوں دو نشستاں نون لیگ نے حاصل کیتیاں، جدکہ پیپلز پارٹی تے سنی اتحاد کونسل قومی اسمبلی دی اک اک نشست تے کامیاب ہوئے۔ اک آزاد امیدوار نے وی قومی اسمبلی دی نشست جیت لتی۔ ملک بھر اچ صوبائی اسمبلیاں دی 16 نشستاں تے انتخابات دے غیر سرکاری نتائج وی سامنے آ گئے نیں، جنہاں دے مطابق نون لیگ دی 10 نشستاں تے کامیابی حاصل کر کے سب توں اگے، جدکہ پیپلز پارٹی، سنی اتحاد کونسل تے استحکام پاکستان پارٹی نوں اک اک نشست تے کامیابی ملی۔ ایس توں علاوہ مسلم لیگ ق تے بلوچستان عوامی پارٹی نے وی اک اک نشست تے کامیاب ہوئی، جدکہ اک نشست آزاد امیدوار نے حاصل کیتی۔ نئے آئی جی اسلام آباد نے نوٹیفکیشن دے 22 روز بعد عہدے دا چارج سنبھال لتا۔ ذرائع دے مطابق آئی جی اسلام آباد علی ناصر رضوی نے نوٹیفکیشن جاری ہون توں 22 دن بعد عہدے دا چارج سنبھالا۔ انہاں دی بطور آئی جی اسلام آباد تعیناتی دا نوٹیفکیشن 30 مارچ نوں جاری ہویا سی۔ دوسری جانب ڈی پی او سرگودھا کامران فیصل نوں ڈی I G operation Lahore تعینات کیتا گیا۔ پنجاب حکومت نے کامران فیصل دی تعیناتی دا نوٹیفکیشن وی جاری کر دتا۔ علی ناصر رضوی نے آئی جی تعینات ہون تے وزارت داخلہ تے پنجاب حکومت دے درمیان تنازعہ سی، جیہدے چ پنجاب حکومت نے اہم افسران وفاق نوں دین تے معذرت کر لتی سی تے آئی جی اسلام آباد لئی نامزد آفیسر نوں ریلیو کرن توں انکار کیتا سی۔ بشریٰ بی بی نوں قید تنہائی چ رکھا ہویا اے، ایہہ اک طرح دا تشدد اے، اسلام آباد ہائی کورٹ۔ ہائی کورٹ اچ بشریٰ بی بی نوں بنی گالہ توں اڈیالہ جیل منتقل کرن دی درخواست تے سماعت ہوئی۔ سٹیٹ کونسل نے اک ہفتے دا وقت منگیا تے عدالت نے استدعا منظور کر لتی۔ سٹیٹ کونسل نے کہیا اے کہ سب جیل دے قیام دے متعلق اسی اپنے طور تے ویکھ رہے ہاں، کوئی چیز غیر قانونی تے نہیں، البتہ کجھ وقت چاہیدا اے۔ جسٹس میاں گل حسن اورنگزیب نے کہیا اے کہ تسی انہاں نوں قید تنہائی چ رکھا ہویا اے، ایہہ اک طرح دا تشدد اے، تہاڈے کول کوئی گراؤنڈ نہیں۔ عدالت نے بشریٰ بی بی دے وکلا نوں آئندہ سماعت تے تحریری دلائل طلب کردے ہوئے کہیا اے کہ اسی چاہندے ہاں کہ ایس کیس which ہن مزید تاخیر نہ ہوئے۔ عدالت دی سٹیٹ کونسل دے وقت منگن دی استدعا منظور کر کے سماعت اگلے ہفتے تک ملتوی۔